اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. إنه عليم قدير. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے
واسطے جو اللہ پاک تمام جہانوں پالن والے خالق رازق داتا حاجت روا مشکل کشا بگڑی بنانے والا حمدہ ثناوات کبریائی پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ دے واسطے درود و سلام آقا دو جہان پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات آج دے خطبہ جمعۃ المبارک کا عنوان ہے بیٹی کی عظمت۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ پاک میرا بیان کرنا تساں احباب دا چل کے آنا اور سننا اللہ پاک ساڈے سارے دا آنا سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے آمین۔ اللہ والو یاد رکھو بیٹی ایک ایسی رحمت ہے کہ جس کا کے اندر موجود ہے اللہ پاک نے رحمتاں دا نزول فرمایا، اور اگر کسی بھی نبی کی زندگی کا مطالعہ کیتا جائے دیکھا جائے کہ اللہ رب العالمین نے اپنے نبیاں بھی بیٹیاں دے نال نوازیا۔ میرے اور تھوڑے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ پاک نے بیٹیاں جیسی نعمت عطا فرمائی ہے، اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول بھی بیٹی موجود ہے، بلکہ بیٹیاں موجود نے۔ اما جان سیدنا حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا حضرت ابوبکر صدیق دی بیٹی ہے۔ ولادہ والیو اگر کسی بھی نوجوان دی شادی ہوئے اس تو بعد ہر بندے دی تمنا آرزو ایک ہی ہے کہ اللہ پاک اولاد جیسی نعمت عطا فرمائے، اور میرا اللہ اگر بیٹی دے دے تو بندہ پریشان ہو جاتا ہے، بندہ غمگین ہو کے طرح طرح دیا گلاں کرتا ہے کہ اللہ رب العالمین نے مینو بیٹی جیسی رحمت عطا فرمائی۔ بھی سونے ہو اگر یہ رحمت ہے تو پھر ہر بندے نو حاصل کرنی چاہیے، اور جنہ کے گھر کے اندر بیٹیاں موجود نے انہوں بیٹیاں نو آر نہیں سمجھنا چاہیے، یہ رحمت بھی نے باعث برکت بھی نے۔ اور یاد رکھو جنہ بیٹی اپنے ماں باپ کا خیال تے دھیان رکھ دیے اونی اولاد کے اندروں بیٹے خیال نہیں رکھتے۔ بیٹیاں جانا نذرانہ پیش کر دیندیاں نے اپنے باپ دی عزت دی خاطر، اپنے باپ دی دنیا تے رہن دی عزت دی خاطر جان دینی پڑے تے بیٹی جان دا نذرانہ پیش کر دیندی، لیکن بیٹی چاہتی ہے کہ میرے باپ دی کوئی عزت انگلی بھی نہ اٹھائے، کوئی اشارہ بھی نہ کرے، اور دنیا تے رہ کر کے اللہ رب العالمین نے جنہوں بیٹیاں عطا فرمائیاں نے وہ لوگ بڑے خوش نصیب مقدراں والے نصیباں والے نے۔ اور دعا کرو اللہ پاک جنہوں بیٹیاں عطا فرمائیاں نے انہاں دے مقدر نصیب بھی چنگے بنائے، اللہ رب العالمین انہاں دے نصیب بھی چنگے بنائے۔ اور کیسا اللہ دا نظام ہے، ضابطہ اور قانون ہے کہ باپ اپنی بیٹی دی پرورش کرتا ہے بچپنے تو جوانی تک، پھر اللہ پاک دا آرڈر تے حکم ہے کہ بیٹی جوان ہو جائے اس کی شادی کر کے اس کو اگلے گھر کے اندر توڑ دینا ہے۔ کوئی ماں باپ ادھر کو برداشت نہیں بھی ہوتا، لیکن یہ اللہ کا قانون بنایا
بندہ کر بھی کچھ نہیں جے سکتا. یہ اللہ پاک نے جیڑا آرڈر اور حکم دیتا ہے اس نو مننا پائے گا. یہ بیٹیاں رحمت نے، بیٹے نعمت نے. اگر اللہ پاک نعمت عطا فرمائے تو تد بھی اس مالک کا شکر ہے. اگر اللہ پاک رحمت دے نال نوازے تو پھر بھی اللہ کا شکر ہے. کوئی بھائی دل سے یہ گل نہ لے آئے کہ اللہ نے بیٹیاں دیتیاں نے، اللہ پاک نے بیٹا عطا نہیں فرمایا. کوئی مالک ہے، وہ خالق ہے. اگر بیٹیاں عطا فرما دے تو تد بھی اس دیاں مرضیاں، اگر بیٹے ہی بیٹی عطا فرما دے تو پھر بھی اس اللہ دیاں مرضیاں. اگر کچھ بھی عطا نہ کرے تو پھر بھی وہ خالق دیاں مرضیاں نے. حضرات اللہ رب العالمین دا قرآن سنیے اور اپنے سینے نو منور فرمائیے. خالق کائنات نے، پیارے اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا اور رب العالمین نے اپنے پیارے قرآن پاک کے اندر اعلان فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن پاک کے اندر اعلان فرمایا اور کیسا اللہ دا قرآن ہے اور کیسا اللہ دا فیصلہ. خالق کائنات نے، پوری کائنات دے مالک اور داتا نے ایک فیصلے کر چھڑے نے. للہ ملک السماوات والارض. اللہ کہہ رہے ہیں کہ میں اللہ اے زمین آسمان دا مالکا. زمین بنائیے تے اللہ کلے نے بنائیے. آسمان بنایا اللہ رب العالمین نے بنایا. اے زمین تے بادشاہت تے عرشاں والے رب دیے. اگر اللہ زمین دا مالک ہے، اللہ رب العالمین آسمان دے مالک ہے. اگے رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا یہب لمن یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا. میں اللہ اگر چاہواں تے بیٹیاں عطا کر دیاں، اگر میں اللہ چاہواں تے بیٹے عطا کر دیاں. ایتھے ایک گل ذہن کے اندر رکھنا، خالق کائنات نے پہلے اپنے قرآن پاک کے اندر ترتیب اس حساب دی دیتی ہے. اللہ رب العالمین نے فرمایا اگر میں اللہ چاہواں تے بیٹیاں عطا کر دیا. قرآن پاک کا ترجمہ ہے. حضرات اللہ نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا، بعد کے اندر بیٹے دا فرمایا. الشا والا مالک کہہ رہا ہے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ رب العالمین کہہ رہا ہے اگر میں اللہ چاہواں تے بیٹیاں دے دیاں، اگر میں اللہ چاہواں تے بیٹے عطا کر دیاں، اگر میں اللہ چاہواں تے کچھ بھی عطا نہ کرا، نہ بیٹیاں عطا کرا نہ بیٹے عطا کرا. میں اللہ دیاں مرضیاں نے. اور ویرو اولاداں دین والا کون ہے؟ اللہ اور کلا ہے. اگر اللہ بیٹے دے دیں تد بھی عرشاں والے مالک دیاں مرضیاں. اگر بیٹیاں عطا کر دے اللہ تے پھر بھی اس سونے مالک دا شکریہ ہے، شکریہ ادا کرنا چاہیے. اگر اللہ پاک بیٹے دے بیٹیاں
العالمین دیاں مرضیاں نے۔ ہن قرآن پاک دا دوسرا مقام سننا، حضرات جہلیت دے دور دے اندر جنہ لوگاں نے کلمہ کوئی نہیں پڑھیا، جدوں انہاں دے گھر دے اندر بیٹیاں ہوندیاں، عرشاں والا مالک بیٹیاں عطا کر دیندا، تے پھر انہاں دی کیفیت کس طرح دی ہویا کر دے، پھر انہاں دے دل تے کی بیت دیاں، انہاں گلاں دا قرآن گواہ ہے۔ عرشاں والے مالک نے قرآن پاک دے اندر دسیا، اے قرآن پاک دا دوسرا مقام نوٹ کرنا، اللہ رب العالمین کہہ رہے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ عرشاں والے مالک نے دسیا لوگوں کہ میں اگر کسی نو بیٹی دے دیندا، اے جڑے کافر لوگ نے جنہ کلمہ کوئی نہیں پڑھیا، اے نبی پاک دے امتی نہیں نے، اگر اللہ انہاں نو بیٹیاں عطا کر دیندے تے انہاں نو بیٹیاں ویکھ کے انہاں دے چہریاں دے رنگ کالے سیاہ ہو جاندے، او پچھتاندے تے واویلا کر دے۔ اللہ رب العالمین فرما رہے نے کہ میں مالک بیٹیاں دے دیندا تے انہاں دے جڑے چہریاں دا رنگ سیاہ ہو جاندا، اے کافر لوگاں دی گل ہے۔ اللہ نے قرآن پاک بنا دیتا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم، اگر کسی نو خوش خبری دیتی جاندے، کسی ایک بندے نو خوش خبری دیتی جاندے کہ تینوں اللہ پاک نے بیٹی دے نال نوازیا ہے، أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ پھر انہاں دے چہرے کالے سیاہ ہو جاندے۔ ہن ویروں فیصلہ کرنا، اللہ رب العالمین نے کافر لوگوں دی نشانی اپنے قرآن پاک دے اندر بیان فرمائی ہے۔ اے تاں او لوگ نے جنہ کلمہ کوئی نہیں جے پڑھیا، جڑے پیغمبر نو نہیں جے من دے، پیغمبر دے امتی نہیں نے۔ اج انہاں لوگاں دی زندگیاں دیکھو تے صحیح جڑے اپنے آپ نو مسلمان اخوان والے، نبی پاک دا کلمہ بھی پڑھیا ہے، اللہ دے قرآن تے ایمان بھی ہے، نبی پاک دے فرامین بھی سنی جاندے نے۔ اج بیٹیاں پیدا ہو جان، پوچھن والا پوچھے نوجوانا، اوے دس سی تیرے گھر دے اندر کی اللہ نے رحمت دیتے کہ بڑا ہی منہ وسیدہ جو کے کہندا، بڑا ہی غمگین ہو کے کہندا ہے، بڑا ہی پریشان ہو کے کہندا اللہ دیاں مرضیاں نے اس مالک نے بیٹی عطا کیتی۔ اور سنن والا بھی کہہ رہا چل کوئی گل نہیں اللہ بیٹا بھی دے گا۔ اور نوجوانوں ایہو جیاں گلاں نہ کیتا کرو، اور تیرے دے اندر کافراں دے اندر پھر فرق کی رہ جائے گا، کافراں دے چہرے سیاہ ہو جاندے کہ تم ہی پریشان ہو جانا ہے۔ اگر اج عرشاں والا مالک تینوں بیٹیاں دے دے وے تے تو کیوں پریشان ہونا ہے؟ اوے آسماناں وال چہرہ اٹھا کے اس اللہ دا شکریہ ادا کیوں نہیں ہو کردا؟ اللہ سونیا تیرا شکر ہے تو بیٹی جیسی رحمت عطا فرمائی ہے۔ نوجوانوں اج اپنے اللہ دے گھر دے اندر بیٹھ گئے، عرشاں والے مالک دے سامنے بیٹھ گئے، اس خالق دے نال وعدہ کر لو اگر اللہ بیٹا دے دے تاد بے شکر ہے، اگر اللہ پاک بیٹیاں دے دے پھر بھی اس اللہ دا شکریہ ادا کرنا ہے۔ کہو انشاءاللہ اگر اللہ بیٹا دے گا تو پھر بھی اللہ پاک دا شکر ہے، اگر اللہ بیٹیاں دے دے وے تے پھر بھی
اس مالک دا شکر ہے۔ اور بیٹی جیڑی رحمت ہے تے بیٹا نعمت ہے، اگر اللہ رحمت بسا دے برسا دے تے پھر بھی مالک دا شکر ادا کرنا چاہیے، اور اگر اللہ نعمت عطا کری جاوے تے پھر بھی اس مالک دا شکریہ ادا کرنا چاہیے۔ اور پریشان نہیں ہونا چاہیے، غمگین نہیں ہونا چاہیے، دل برداشتہ نہیں ہونا چاہیے۔ اب میرے تیرے معاشرے دے اندر نوجوان نظر آن گے حضرت جی، جس گھر دے اندر بیٹی پیدا ہو جائے بندہ پریشان ہے، اپنے دوستوں کے سامنے کھڑا ہو کے کہندا ہے اللہ دیاں مرضیاں، عرشاں والے مالک نے بیٹی عطا کر چھڈی، اپنے ویراں نوں کہندا ہے، اپنے دوستاں نوں کہندا ہے یار میں بد نصیباں، پتہ نہیں کیڑیاں گلاں کر جاندا، اپنی زبان حال دے اندروں پتہ نہیں کس طرح دے کلمات بولن والا۔ اوے مالک دا شکریہ ادا کریا کر، او اللہ نے تینوں بیٹیاں عطا کیتیاں نے سونیا، جے نہیں تے نظراں دوڑا، اپنے ارد گرد دیکھ، اپنے دائیں بائیں ویکھتے صحیح جنہاں نوں اللہ نے بیٹیاں بھی نہیں دتیاں، اوے تنہائی دے عالم دے اندر رات دے اندھیریاں دے اندر اور رو رو کے کہندے نے مالک سونیا اگر بیٹا نہیں تے پھر بیٹی عطا کر دے۔ پہلے بندہ کہندا ہے اللہ بیٹا عطا کر دے، مالک کو بیٹا بھی منگنا چاہیے، مالک کو بیٹی بھی منگنی چاہیے ہے۔ اگر اللہ بیٹا دے دے تے پھر بھی مالک دا شکر ہے، اگر اللہ بیٹیاں دے دے تے پھر بھی گج کے بولو اللہ پاک دا شکر ہے۔ اے خوش نصیب ہو جنہاں دے گھراں دے اندر بیٹیاں موجود نے۔ توجہ کرنا ذرا، میرے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیٹیاں دے نال بڑیاں محبتاں کیتیاں اور پیار کیتا۔ میرے پیغمبر دے زمانے دے اندر جدوں میرے پیغمبر دنیا دے تشریف لے کر کے آئے نے کہ لوگوں نوں پھر دسیا کہ لوگوں بیٹیاں دے نال بھی محبتاں کرنیاں نے، بیٹیاں دے نال بھی پیار کرنا ہے۔ توجہ کرنا، ہن غور کرنا میرے پیغمبر نے کتنی محبت کی تھی بیٹیاں دے نال۔ آپ دیکھنا ذرا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی تشریف فرمانے مدینہ پاک دی سرزمین نوجوانوں تے بزرگوں، اللہ تونوں مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے، اللہ مکے مدینے دیاں زیارتاں نصیب فرما دے۔ حضرات توجہ کرنا، مدینہ پاک دے مسجد نبوی ہے، وہ کیسا منظر ہے جتھے میرے تیرے پیغمبر جی موجود نے۔ ایک میرے پیغمبر دا دیوانہ تے پروانہ یہ چلدا چلدا آ گیا، میرے پیغمبر جی دے کول بیٹھ جاندا ہے، بڑے ہی ادب دے نال بیٹھا میرے پیغمبر جی دے نال گفتگو کردا ہے پیا، گلاں باتاں کری جاندا، میرے پیغمبر جی بھی گلاں کر دینے پے۔ حضرات تھوڑا جی وقت گزریا، اے میرے پیغمبر دے کول جڑا دیوانہ تے پروانہ بیٹھا ہے، نوجوانوں تے بزرگوں توجہ میرے ور رکھنا، میرے پیغمبر جی گلاں باتاں کری جاندے نے۔ اے آن والا جڑا بیٹھا اندا بیٹا چلدا آ رہا، انہیں دوروں نظراں دوڑائیاں، اندا بیٹا دوڑدا آیا۔ اے اولاداں والے ہو، اگر اللہ بیٹے دے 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 پھر بھی شکر ہے، اگر اللہ بیٹیاں عطا کر دے دے پھر بھی مالک دا شکر ادا کرنا چاہیے۔ اے میرے پیغمبر دے کول دیوانہ تے پروانہ بیٹھا، انج کر کے بیٹا آ رہا، اندا بیٹا ننا جا بیٹا آیا۔ اولاداں والے ہو بخوبی جان دے ہونا، جنہاں نوں اللہ اولاداں دے دے وے او پھر ماں باپ اپنی اولاداں دے نال محبتاں بڑیاں کردے نے، بڑے لاڈ تے محبتاں کر دے۔ انج کر کے نے دوروں ویکھیا تے اپنے بازو انج پھیلا لیندا ہے اور کہندا میرا بیٹا آ جاؤ، میرے سینے نال لگ جاؤ۔ میرے پیغمبر اے معاملہ تے ماجرا ویکھدے نے پے، انج کر کے اپنے بیٹے واسطے بازو پھیلا لے۔
انہیں اپنے بیٹے نو سینے دے نال لا لیا، لاڈی کری جاندا ہے، محبتاں ہی کری جاندا، انج کر کے بڑا پیار کری جاندا۔ میرے پیغمبر جی ویکھدے نے پے کول بیٹھے، حضرات تھوڑا جا وقت گزریا، ان دی بیٹی بھی آ گئی، انج دوروں چلدی چلدی بیٹی آ رہی ہے، اے ننی جی معصوم کلی دوڑدی آ گئی۔ اے جڑا بندہ میرے پیغمبر جی دے کول موجود ہے، مدینہ پاک دے اندر مسجد نبوی دے اندر موجود ہے، میرے پیغمبر جی ویکھی جا رہے نے، انہیں ویکھیا ان دی بیوی ان دی بیٹی آ رہی ہے۔ اس کرما والے نے اپنی بیٹی واسطے ہاتھ نہیں جے کھولے، اس کرما والے نے اللہ والے نے انج کر کے اپنی بیٹی واسطے باواں بھی نہیں جے کھولیاں۔ بیٹی آئی ہے دوڑدی آ گئی، انہیں بازو تو پکڑیا تے کول زمین تے بٹھا لیا، اپنے بیٹے دا چہرہ بھی چومیا، اپنے بیٹے نو سینے نال بھی لایا، اپنے بیٹے نو گود دے اندر بھی بٹھایا۔ وہ بیٹی بھی اندی بیٹی ہے، بیٹی نو بازو تو پکڑیا تے زمین تے بٹھا دیتا۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی نے جدوں ویکھیا، اس وقت میرے پیغمبر جی نے فرمایا، اپنی زبان مبارک کے اندروں ارشاد فرمایا، اور دوستا اللہ والیا تو انصاف نہیں ہو کیتا، تیرا بیٹا آیا ہے تو بازو بھی پھیلائے نے، تو بازو بھی کھولے نے، تیری بیٹی آئی ہے تے تو محبت نہیں ہو کیتیاں، اپنے بیٹے دا چہرہ بھی چومے آئے، انہیں نال لاڈ تے محبتاں بھی کیتیاں آئے، بیٹی نو پکڑ کے بازو تو زمین تے بٹھا دیتا ہے، تو انصاف نہیں ہو کیتا۔ میرے پیغمبر نے ادوں دسیا بیٹیاں دی اہمیت، میرے پیغمبر نے دسیا کہ بیٹی دا مقام کیا ہے اسلام دے اندر۔ میرے پیغمبر نے دسیا لوگو اسلام اجازت نہیں جے دیندا کہ بیٹیاں دے نال جنیاں مردی محبتاں کردے رہو تے بیٹی دے نال نا انصافیاں کردے رہو۔ ہن فیصلہ کرنا نوجوانو، میرے پیغمبر نے اس بندے نو اے فرمایا کہ تو فیصلہ صحیح نہیں ہو کیتا، تو انصاف نہیں ہو کیتا، اپنے بیٹے نال محبتاں کردا رہیا، بیٹی نو پکڑ کے زمین تے بٹھا دیتا، اور میرے پیغمبر نے اس بندے نو اے گلاں کیتیاں نے، حالاں انہیں بیٹی دے نال کوئی بڑی زیادتی بھی نہیں جے کیتی۔ اوے تیرے میرے معاشرے دے اندر لوگو نظراں دوڑا لو، ویر اپنیاں بیاناں دے حق کھادی جا رہے نے، اوے باپ بیٹیاں دے حقوق بیٹیاں نو دتی جا رہے نے۔ میرے پیغمبر نے اس نوجوان نو فرمایا تو عدل نہیں ہو کیتا، تو انصاف نہیں ہو کیتا، کہ جیڑا باپ اپنی بیٹی دی وراثت بیٹے دے نامے لا دے وے، اپنی بیٹی دے حقوق بیٹے نو دے دے وے، پھر انہیں عدل کے سمداد دے نال کیتا، پھر انہیں اپنی بیٹی دے نال انصاف نہیں جے کیتا۔ لوگو ابیر سونیوں محبت دیاں گلاں ادھر توجہ رکھنا ذرا، میرے پیغمبر نے تا انج کر کے انی کو گل بھی محسوس کیتے، اور میرے پیغمبر نے یہ بھی دسیا کہ تو عدل و انصاف نہیں ہو کیتا، اے ویر ویری نے، اور بیٹے بیٹے ہی ہویا کر دے، لیکن بیٹیاں دے بھی حق دے حقوق نے، اے شریعت نے دسیا، اے میرے پیغمبر نے دسیا، اے اللہ پاک دا آرڈر تے حکم ہے۔ سونےوں جدوں بیٹیاں نو اپنے گھراں دے اندروں الوداع کر دینا، اور میں سمجھنا ماں اے تو سمجھنا ہے، لیکن سوچ تے صحیح نہ، جن دی بیٹی انج کر کے اج اپنے بابل دا دروازہ چھڈ کے جائے، اے ویر ہونے ہو اللہ دی قسم دلاں نوں سکون نہیں جے مل دے۔ اج کہنا اللہ نے بیٹیاں دے چھڑیاں، اے بیٹی دی پرورش کرے گا، بیٹی نال
محبت کرے گا پھر جدو رخصت کرے گا تیریاں اکھاں برس جان گیا چھم چھم رون گیا۔ اے بیٹی ایک ایسی رحمت ہے جس گھر دے اندر موجود ہے ماں باپ دا دکھ برداشت نہیں کر سکتی بیٹی۔ باپ جنہ بھی دکھی ہوئے اپنے باپ بیٹی جنی بھی دکھی ہوئے اپنے بابل نو دسیا نہیں جے کر دے جدوں اپنے گھروں چلی جائے نا ایک ایک گل بیٹی برداشت کر دیے تے اس واسطے میرے ابو نو اگر پتہ چل گیا میرے بابا پریشان ہون گے اور تیرا بیٹا گلاں نہیں سوچدا تیریاں بےزتیاں کردا ہے تیرا بیٹا محفلاں دے اندر مجلساں دے اندر تیریاں بدخوئیاں کرن والا تیری بیٹی اپنے گھر دے اندر بیٹھی ہے تینوں فکراں بابل دے گھر دیاں لگیاں نے انج کر کے اپنے بابل دے گھر دیاں فکراں نے بڑیاں ہی پریشانیاں اور نوجوانوں اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا اگر بیٹیاں موجود نے تے اللہ والے ہو اللہ دا واسطہ جے انہاں نال محبتاں کر لو انہاں نال پیار کر لو اے تیرے گھر دے اندر موجود ہے تے تد بھی محبتاں کر لے اگر اپنے گھر دے اندر چلی گئی ہے تے پھر بھی محبتاں کر لے اے بیٹی اپنے گھر دے اندر موجود ہے اج پتہ لگ جائے میرے ابو نو پریشانی ہے تے بیٹی نو چین نہیں آندا بیٹی نو سکون نہیں جے ملدا بیٹی تڑپدی ہے بیٹی نو اتنی دیر تک سکون نہیں ملدا جب تک اپنے بابل دا چہرہ نہ دیکھ لے اہل دل نے بڑا پیارا نقشہ کھچیا حضرات تیری میری زبان دے اندر انج ترجمہ کردا ہے ایک بڑا ہی ترجمہ پیارا کرنے والے نے کیتا تے کہندا کی ہے تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں دکھ آئے ماپیاں نو تے بک بک نے روندیاں تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں دکھ آئے ماپیاں نو تے بک بک نے روندیاں اے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے اے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے عزت تو کیرے او دی رکھ دے سنبھال کے اے ماپیاں دا گھر چھڈ اے ویراں دا بیڑا چھڈ ایک دن ٹر جاندیاں تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں دکھ نہ وکھاویں اللہ کسے نو بھی تیاں دے کہہ دیو آمین دکھ نہ وکھاویں اللہ کسے نو بھی تیاں دے پوچھو انہاں لوکاں کولوں جڑے دکھی انہاں دیاں دے پیر بوئے پاؤندے آئیں پیر بوئے پاؤندے آئیں اتھرو بہاندیاں تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں حضرات غور کرنا توجہ کرنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ
علیہ وآلہ وسلم جی نے اپنی بیٹی دے نال کنی محبت فرمائی. میرے پیغمبر اپنی بیٹیاں دے نال کتنا پیار کرتے نے, محبتاں کرتے. اور نوجوانوں میرے پیغمبر نے اعلان کر دیتا انج کر کے بدر دے میدان واسطے صحابہ تیار ہو جاؤ. نوجوانوں تے بزرگوں اللہ دا واسطہ جے توجہ میرے ول رکھنا, اے گل سمجھن تے سنن والی جے بڑے پیار اور محبت دی گل ہے. حضرات میرے پیغمبر نے انج کر کے اعلان کر چھڑیا صحابہ تیاری کر لو میدان بدر واسطے جانا. انج صحابہ تیاریاں پہ کرتے نے. او لادا والے میرے پیغمبر نے اس انداز دے نال محبتاں کیتیاں. اج تم اپنی بیٹی نو سینے لا لے, اپنی بیٹی دے نال محبتاں پا لے. اللہ والیا نصیباں والا ہے, اللہ نے تینوں بیٹیاں عطا فرمایا. میرے پیغمبر دے کہتے انج صحابہ تیاریاں کرتے نے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے دماد جی نے انج کر کے چل دے میرے پیغمبر دے کول آ جاندے نے. اللہ دے رسول جی میں سن کے آیا ہاں میدان بدر واسطے تسی اعلان کیتا, میں عثمان بھی جانا چاہنا. میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی کہن لگے عثمان سونے 53 دے باسیوں اردا گرد آن والے معزز مہمانوں دل تھا بنا دے گل سنن والی جے میرے پیغمبر نے کہا عثمان سونے تسی میدان و جنگ واسطے نہیں جانا. میری بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہا بہت زیادہ بیمار نے, اور میں بیٹیاں دے نال محبت کرنا وا, میں بیٹیاں دے نال پیار کرنا وا. عثمان سونے تسی جنگ واسطے نہیں جے جانا, اپنے گھر دے اندر چلے جاؤ, میری بیٹی دا خیال کرو, اللہ پاک تانوں اجر و ثواب عطا کر دین گے. اور میں اللہ دا پیغمبر تانوں مال غنیمت بھی عطا کراں گا. حضرت عثمان اور میرے پیغمبر دا صحابی بھی ہے, میرے پیغمبر دا دماد بھی ہے. انج کر کے واپس چلے گئے نے. اولاداں والے ہو, بیٹیاں والے ہو, ہم توجہ کرنا. میرے پیغمبر جی نے کس انداز دے نال اپنی بیٹی دے نال محبت فرمائے. پھر بیٹی بھی میرے پیغمبر دی اور بیٹی دی شان تے مقام کیا اللہ. میرے پیغمبر جیسے باپ ملے نے پوری کائنات سردار امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی میرے پیغمبر حضرت رقیہ دے بابا نے انج میرے پیغمبر مدینہ پاک کو کافرہ لے کے چل پے. چل دیاں میدان بدر دے اندر پہنچ گئے نے. نوجوانوں اج بیٹیاں نو آل جانن والے ہو, بیٹیاں نو مصیبتاں جانن والے ہو. میرے پیغمبر نے دسیا جے انہاں نو آر بھی نہیں جے سمجھنا, انہاں نو مصیبتاں بھی نہیں جے سمجھنیاں. میدان جنگ لگ گیا. انج کر کے میرے پیغمبر صحابہ دے نال موجود نے جنگ کیتی جا رہے نے. حضرات اللہ پاک نے میدان بدر دے اندر فتح عطا فرما دیتی. نوجوانوں ان توجہ رکھنا, گل سمجھن والی جے میرے پیغمبر فتح تو بعد بڑے خوش نے. عرشاں والے مالک نے اج اس طرح نال نوازیا. انج میرے پیغمبر چلدے آ رہے, میرے پیغمبر دے نال صحابہ بھی موجود نے. انج میرے پیغمبر مدینہ پاک تو میں تھوڑا جا دور نے. میرے پیغمبر دا پتہ لگیا مدینے والیاں نو عرشاں والے رب نے انج کر کے جنگ تو فتح عطا کر چھڈی.
گئی ہے، مدینے دے بچے بھی باہر آ گئے، مدینے دیا عورتیں بھی باہر آ گئی، اور میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی دے استقبال واسطے مدینے دیا لوگ باہر آ گئے۔ جدو مرشد پاک مدینہ پاک دی سرزمین تے پہنچے نے، اور بیٹیاں والے او دل تھامنا، اے گل ذرا پلے بن لینا، میرے پیغمبر پہنچے، اور سارے مدینے دے لوگ میرے پیغمبر نو مل جا رہے، میرے پیغمبر نے ملیا، میرے پیغمبر کدی سامنے نظر دوڑاندے نے، کدی میرے پیغمبر سجے ویکھ دے، کدی میرے پیغمبر کھبے ویکھ دے نے، انج میرے پیغمبر اج اپنی بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہا دا چہرہ ویکھ رہا ہے۔ اے مدینہ پاک دی سرزمین تے نوجوانوں میرے پیغمبر نو اپنی بیٹی دا چہرہ نظر نہیں آ رہا، میرے پیغمبر انج کر کے دیکھی جا رہا ہے۔ میرے پیغمبر جی نے ایک صحابی نو بلایا، اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ، انہاں نو بلایا دے فرمایا اسامہ میری بیٹی آج نظر نہیں آ رہی، جاؤ جا کے دیکھو دے سینا، خبر لے کر کے آؤ۔ انج کر کے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ چل دے جا رہے نے۔ لوگوں توجہ کرنا، میرے پیغمبر نے بیٹی دے نال دی محبت کیتی، اس دے درمیان دے اندر جدوں میدان جنگ دے اندر میرے پیغمبر جی موجود نے، میرے پیغمبر دی بیٹی نے اپنے سر دے تاج حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو بھیجیا، میرے سر دے تاج جی جاؤ جا کے ویکھو تے صحیح میرے بابا دا کی حال ہے، میرے بابا دیاں خبراں لو دے صحیح نا۔ حضرت عثمان چل دے جا رہے نے، انج شاماں پہ گئیاں، کوئی خبراں نہیں جے ملیاں، میرے پیغمبر دا صحابی میرے پیغمبر دا دماغ انج کر کے واپس آ گیا، انج کہہ رہا ہے کوئی پتہ نہیں لگیا، پیغمبر جی دیاں کوئی خبراں نہیں ملیاں، اے بیٹی بیمار ہے۔ جدو بیٹی نے سنیا اولاداں والے اولاداں نال محبتاں پہ کر دے ہو، اے بیٹیاں سینے نال لا لو، رب کعبہ دی قسم ہے تیریاں بیٹیاں تیرے دنیا دے بھی کم مان گیاں، کل قیامت والے دن بھی تیرے کم آن گیاں۔ حضرات میرے پیغمبر دیا خبریں نہیں ملیاں، میرے پیغمبر دی بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جدو بل پتا چلیا میرے بابا اور یار بابا بھی عام بابا نہیں نے، اور دنیا دے بڑے بڑے ماں والدین موجود ہوں گے، لیکن میں قربان جاؤں میرے پیغمبر دی شخصیت بھی اعلیٰ، میرے پیغمبر دی شان دے مرتبہ مقام بھی اعلیٰ۔ میرے پیغمبر دی بیٹی نے جدو سنیا اور لوگوں طبیعت بڑی خراب ہے، اکھاں برسریاں نے پیاں دے پریشانیاں لگ گئیاں، اے بابا دی پریشانی کیوں نہ لگے، اے تو وہ مرشد پاک ہے جنہ دے بارے اللہ دا قرآن کہہ رہا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ حضرات ان کر کے جدو بیٹی نو پتا چلیا طبیعت پہلے ہی خراب سے پریشانیاں لگ گئیاں، ارشاد مالک دیاں مردیاں نے بیٹی دی روح پرواز ہو گئے، انا للہ و انا الیہ راجعون۔ میرے پیغمبر مدینہ پاک دی سرزمین تیرے، میرے پیغمبر نے جدو
اسامہ بن زید نو بھیجیا خبر ملیاں نے حضرت اسامہ بڑے ہی پریشان نے غمگین نے واپس آئے نے میرے پیغمبر کہنے نے سونیا اے دستے صحیح میری بیٹی دا کی حال ہے اج میرے پیغمبر بڑے خوش نے اللہ پاک نے فتح عطا فرمائی ہے اور لوگوں کدی انج کر کے خوشیاں غمیاں دے اندر بھی بدل جایا کر دیا میرے پیغمبر صحابی کہن لگیا پوری کائنات دے سردار جی میں خبراں لے کر کے آیا ہاں تھوڑی بیٹی اج دنیا تے موجود کوئی نہیں اج دنیا دو چلیاں گئیاں نے ابیر سونے ہو ایک منٹ واسطے اپنے دل دماغ دیاں تختیاں میری انج کر کے زبان دینا جوڑو دے سوچو دے صحیح نہ اور یار میرے پیغمبر کتنے خوش نے اور پھر دل دے کی بیتی ہوئے گی میرے پیغمبر واسطے کیسا منظر بن گیا ہوئے گا اور پیغمبر دے صحابہ بھی موجود نے میرے پیغمبر کھڑے نے مجھے پتہ چلیا اچانک خبراں ملیاں نے تے میرے پیغمبر دی آنکھاں برسی گئیاں نوجوانوں اے میرے پیغمبر نے زندہ بیٹی دے نال بھی محبتاں کیتیاں نے اے میرے پیغمبر دی بیٹی اج دنیا تو چلی گئی ہے میرے پیغمبر نے پھر بھی محبتاں کیتیاں میرے پیغمبر اکھاں جو آنسو جاری نے تے چھم چھم روئی جاندے نے حضرات میرے پیغمبر فرماندے نے صحابہ چلو میرے نال میری بیٹی دی قبر تے چلیے میں دعا کرنا چاہنا اے تو زندہ بیٹیاں دے نال انہاں انصافیاں کرنا ہے اپنی بیٹیاں نو اگر پیدا ہو جان تے پھر نا انصافیاں کرنا انہاں دے نال نفرتاں کردا اے پچھلے مہینے دے اندر چند مہینے پہلے ایک بدبخت نوجوان ہے اے سوشل میڈیا دے اوپر وہ ویڈیو وائرل ہو گئی لوگوں اوے بدبخت دے بدنصیب نوجوان نے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے 53 دے باسیو انہیں اپنی بیٹی نو 5 پیر مارے نے اللہ میری توبہ نوجوانوں او یار کیسا ہو بدترین بندہ بدبخت بندہ ہے جن دے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی انہیں 1 2 4 نہیں 5 پیر مارے نے دے بیٹی نو کر کے دنیا کو رخصت کر چڑیا اور کل جدو قیامت دا دن ہوئے گا اس بیٹی دا ہاتھ ہوئے گا اور درندے باپ دا گریبان ہوئے گا نوجوانوں اللہ دا واسطہ جے انہیں دے ظلم نہ کمایا کرو جے بیٹیاں مل گئیاں نے تے پرورش کر لو اور میرے پیغمبر جی نے اپنی بیٹی دے نال محبتاں کیتیاں پیار کیتا انج کر کے اور نال ہی فرمایا اور لوگوں جیڑا دنیا دے اپنی 2 بیٹیاں دی پرورش کرے گا اللہ پاک انہوں قیامت والے دن جنت دا وارث بنا دین گے ایتھے ہی بس نہیں جے اللہ پاک جنت بھی دین گے ان توجہ میرے وال رکھنا نبی پاک نے اپنے 2 انگلاں دا اشارہ فرمایا اور نال دسیا کہ جیڑا دنیا دے 2 بیٹیاں دی پرورش کرنے والا اچھے طریقے دے نال کھلان پلان والا پرورش کرے گا کہ کل قیامت والے دن جنت دے اندر میرے نال انج ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال نبی پاک نے دسیا جیڑا 2 بیٹیاں دی پرورش کرے گا جنت دے اندر نبی پاک دا ساتھی ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال اہل دل نے بڑا پیارا نقشہ کھچیا 2 بیٹیاں پالنیاں جن نے ان پاک نبی فرما گیا 2 بیٹیاں پالنیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا 2 بیٹیاں جیڑا پالے گا
نال خوب سنبھالے گا وہ تو آخرت اپنی بنا گیا دو بیٹیاں جیڑا پالے گا نال خوب سنبھالے گا وہ تو آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی بہن بی بی کتے ماں لوگوں بیٹی بہن بی بی کتے ماں لوگو ہوندی اپنی اپنی تھان لوگو بن دی جنت دی اے چھان لوگو سونا رحمت جڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اللہ دا قرآن کی کہہ رہا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر حضرات اگر اللہ پاک نے بیٹیاں جیسی نعمت عطا فرمائی ہے تو لوگوں اور نہیں سمجھنا کوئی انشاءاللہ اگر اللہ کے گھر کے اندر بیٹھ کے وعدہ کر لو اگر اللہ بیٹا دے تو تد بھی انشاءاللہ اللہ کا شکریہ ادا کرنا ہے گج کے کون انشاءاللہ اگر اللہ بیٹیاں عطا فرمائے دے پھر بھی مالک دا گج کے بولو پھر بھی مالک دا شکریہ ادا کرنا ہے اللہ میں دلی دعا